اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرمانے، مدینے دیاں گلیاں دے اندر یہودی دی بیٹی دی آواز آ رہی ہے، آوازاں لگا رہی ہے، واہ محمدہ وے محمد پیاریا میں تیرے شہر دیاں گلیاں اندر لٹی گئی، محمد سونے میں تیرے شہر دیاں گلیاں اندر لٹی گئی۔ اس یہودی دی بیٹی دے پیچھے نوجوان لڑکے لگے ہوئے نے۔ آقا صلی اللہ علیہ وسلم جلدی دے نال اپنے گھر چوں نکلے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اس یہودی دی بیٹی دی عزت بچائی۔ آقا صلی اللہ علیہ وسلم نے یہودی دی بیٹی دے سر تے دست شفقت رکھیا، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایویں نہیں، اللہ نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔